السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار بابرکت پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ یہ دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور رب العالمین ساڈے اس مل بیٹھن نو ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ انسان اپنے ارد گرد اگر نظر دوڑائے ایدی ایکو بند ہو سکتی، کوئی جڑا سمجھ گئے ایدی ایکو بیس بند کر کے سادہ ذرا ایدی آواز کر دو۔ اللہ ذوالجلال والاکرام نے ساڑھے تے اتنے زیادہ انعامات اور احسانات فرمائے نے
کہ ان انعامات اور احسانات کے بدلے اندر مالک دا شکریہ ادا کرنا تو بڑی دور دی بات ہے. اتنے زیادہ اس مالک دے انعامات نے، احسانات نے کہ بندہ انہوں شمار ہی نہیں کر سکتا، گن ہی نہیں سکتا. اتنے زیادہ اس مالک دے انعامات، اور ان انعامات تے ذرا نظر ماریے مجموعی لحاظ نال زمین، آسمان، چاند، سورج، ستارے، پہاڑ، دریا، سمندر، ندی نالے، یہ سارا جہان بنان والا بھی اللہ اور یہ نظام چلان والا بھی اللہ تے ہے بھی کلا. اللہ ذو جلال والاکرام دی ذات اس نظام کائنات نو چلا رہے ہیں، اور اس مالک دی محبت دا تسی اندازہ فرماؤ کہ اس خالق کائنات نے انسان نال کتنی محبت فرمائی ہے. تمام مخلوقات چوں سب نالوں بڑھ کے اللہ نے انسان نال محبت فرمائی. اور وہ دا اندازہ انج کرو کہ جیڑا اتنا بڑا بادشاہ ہے، اتنا طاقتور بادشاہ ہے کہ کون کہہ کے اس جیسے کئی جہان ایک منٹ دے اندر بنا بھی سکتا ہے اور انہوں تباہ و برباد بھی کر سکتا ہے. اتنا طاقتور بادشاہ ہے، اور اتنا طاقتور ہون دے باوجود جناب آدم علیہ السلام آپ دا وجود مبارک اللہ چاہتے کون کہہ کے بناتے قادر سن، لیکن انج نہیں بنایا. بنایا کنج؟ اللہ ذوالجلال فرماندے نے خلقتو بیدیا. ویکھ ذرا مالک دیا مہربانیاں. خلقتو بیدیا، اللہ ذوالجلال والاکرام نے اپنی قدرت دے ہتھاں نال جناب آدم علیہ السلام نو بنایا، تیار فرمایا. اچھا بنا کے نہ پھر اور زیادہ محبت فرمائے. کیسی محبت فرمائے؟ قرآن پاک دے اندر اللہ ذوالجلال نے باقاعدہ اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ ذوالجلال والاکرام قسمہ اٹھا رہے ہیں. فرمایا مینوں تین دی قسم ہے، مینوں زیتون دی قسم ہے، مینوں طور سینہ دی قسم ہے. اے میرے معبود جی مینوں تواڈے پیارے شہر دی قسم ہے. اے میرے مالک جی اسی تے تواڈا ہر فرمان بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں. اودی وجہ اے وے تسی خالق ہو تے اسی مخلوق، تسی داتا ہو تے اسی منگتے تے سوالیاں، تسی رزاق ہو تے اسی مرزوق. اے عرشاں والے رب اسی تے تہاڈا ہر فرمان بغیر منن بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں. اللہ جی اودی وجہ اے وے تسی کھان نوں دیندے ہو، اسی تہاڈے کولوں کھان واسطے وصول کرنے ہاں. تے ویسے بھی سیانے آدھے نے جیدہ کھائیے او دا، اور یہ بولتے جی میں فیصلہ آباد رواج کوئی نہیں، جیدہ کھائیے او دا
ماشاءاللہ شورش صاحب تشریف فرما نے، اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے، اور تسی حضرات بڑے ذوق نال اس مسجد دی انتظامیہ دے احباب ذمہ داران اور ساڈے محترم بھائی عمران صاحب حفظہ اللہ، اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے، انہاں حکم فرمایا تے تہاڈی زیارت دا چلو موقع مل گیا، توجہ کرے آج میں بڑے اختصار نال چند باتاں تہاڈی خدمت پیش کرنا چاہنا۔ رب العالمین نے 4 قسماں اٹھائیاں، یا اللہ اسی تہاڈا دتا کھانے آ تے جدا کھائیے او دا گائیے، آندے نے منہ کھائے تے اکھاں کیوں شہ منہ کھائے تے اکھاں شرما۔ دنیا دار لوگ ساڈے تے کو ماڑا موٹا احسان کر دے، بالاں دے کپڑے بنا دے، کوئی چھمائی دے سانو لے آ کے خرچہ پا دے، اسی آنے ادی میں یہ دے سامنے اکھ چکن جو کا نہیں، ایڈا وڈا دا میرے تے احسان ہے۔ اور یار جس مالک نے جمن تو لے کے مرن تک تیرے میرے تے انے احسانات تے انعامات فرمائے نے، کدی اپنے اس خالق تے مالک نو بھی پہچانن دی کوشش کرے کل۔ اللہ ذل جلال تے اتنی محبت فرما رہے ہیں، اللہ ذل جلال فرماندے نے گل بڑی وڈی ہے، یا اللہ ایک نہیں دو نہیں تین نہیں، تو سب کٹھیاں 4 قسماں اٹھا رہے ہو، کی فرمانا چاہتے ہو؟ فرمایا میں 4 قسماں چک کے کہہ رہے ہیں، لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ میں سب نالو آلہ، میں سب نالو سونا، میں سب نالو بہتر بنایا، تے جناب انسان بنایا، اور بندیا حق بندہ ہے نا، اس مالک نے بنا کے تیرے میرے واسطے کیڑی نعمت ہے جڑی سانو عطا نہیں فرمائے۔ میں نہ آسمان بنائے تیرے لئے، زمینہ بنائیاں تیرے لئے، پہاڑ بنائے تیرے لئے، دریا چلائے تیرے لئے، سمندر بہائے تیرے لئے، ندی نالے چلائے تیرے لئے، سارا جہان بنایا تیرے لئے، تینوں بنایا اپنی عبادت لئے۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ جنات انسانان اللہ نے پیدا ہی اپنی عبادت واسطے بنایا، کی معنی بنے گا؟ سارا جہان تیرے لئے، تو رحمان لئے۔ اور معنی دی گل بڑی پیاری سن دے ہو نا، تارے آندے برد نی چراغ تیرے واسطے، فیصلہ باتیوں تارے آندے برد نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے لئی نے انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں پلاندیاں نی شاد تیرے واسطے، کہاں اتے پہندیاں تریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، اور کی نہیں کی رب نے قبول تیرے واسطے، آمنہ دلال جیا رسول تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دلال جیا رسول تیرے واسطے، لکھا نالو چنگائی کروڑا نالو چنگائی اربا خربا نالو چنگائی، احسان کردگار دا
پھر اودا بندیا تو شکر نہیں گزاردا اس مالک دیا مہربانیاں تے کنے یا اللہ کنے کو انعامات نے اللہ ذوالجلال فرما رہے نے قرآن دا پیغام فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا ولا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا اللہ ذوالجلال فرما رہے ہیں آج جنہ سمندر دا پانی ہے کسے نو پتا ہے کنے لیٹر ہے ہولی ہولی بول جی سارے نو ہی پتا ہے کسے نو پتا ہے سمندر دا پانی کنے لیٹر ہے کنا کو کنے مانے کنے ٹانے کسے نہیں پتا اللہ ذوالجلال فرماندے ہیں سارے سمندر دا پانی سیاہی بن جائے تے میری عظمت دے میری رحمت دے میرے انعام دے میرے احسان دے کلمے لکھنے شروع کر دیو سمندر مک جائے تے پھر ایڈا ہی سمندر کو ہور سیاہی بنا لو وہ بھی مک جائے پر رب دے انعام والے کلمے مک سکتے نہیں قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد اعلان فرما دیو ولو انما فی الارض من شجرۃ اقلام والبحر یمدہ من بعدہ سبعۃ ابحر ما نفدت کلمات اللہ اللہ فرماندے نے جننے زمین تے درخت نے اے بھی کسے نو پتا کنے نے کوئی نہیں جاندا مشرق تو مغرب شمال تو جنوب کوئی نہیں جاندا اللہ فرماندے نے سارے درختاں دیاں کلمہ بنا لو اچھا آ جڑے نمی فیس بک والی قوم ہے انہوں تو نہیں پتا تے آ جڑے ساڈے تو تھوڑی وڈی عمر دے نے یا ساڈی عمر دے نے انہوں نے کوئی اندازہ جدو کلمہ نہ لکھن دا دور ہوندا سی کیوں جی شورے صاحب جدو کلمہ نہ لکھن پھٹی لکھنی کلمہ نہ لکھن دا رواج سی تے ایک کانے چو کنیاں ہی کلمہ بن جاندیاں سر تے ایک درخت چو کنیاں کلمہ بن سکدیاں نے کوئی اندازہ نہیں مشرق تو مغرب شمال تو جنوب یہ سارے روے زمین دے درختاں دیاں کلمہ بن جان اللہ فرماندے نے 7 سمندراں دا پانی سیاہی بنا لو قربان جاواں مالک تیریاں مہربانیاں تو 7 سمندراں دا پانی سیاہی بنا لو روے زمین دے درختاں دیاں کلمہ بنا لو اے عرشاں والے پھر کی ہوئے گا فرمایا میری نعمتاں والے احسانات والے کلمے لکھ دیا کلمہ ٹوٹ جان گیا سیاہیاں مک جان گیا پر میرے کلمے پھر بھی پورے ہو سکتے اینو رب العالمین ہم دے لے اللہ دعا کریا کرو اللہ سانو اپنی ذات دی پہچان کرن دی توفیق عطا فرمائے اللہ ذوالجلال والاکرام نے انسان نال محبت فرمائی انسان نو پھر پیدا فرمایا قرآن دے الفاظ دے اج میرا دل کردا تانوں بہتا قرآن سنا تو سنو جی کرتا ہے نا ماشاءاللہ اللہ ذوالجلال دے قرآن اعلان فرما رہا ایک مالک دا انعام ایک تے اے ویلا مجموعی زمین آسمان پہاڑ یہ سارے مالک دے انعامات نے ایک مالک دا انعام ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے سانو عدم وچوں وجود وچ لے آندا پیدا فرمایا جدوں ساڈا نام و نشان دنیا تے کوئی نہیں سی نہ تھے ساڈا دنیا تے کوئی
نہیں سی اس مالک نے سانو بنایا کنج قرآن کیا رہا فرمایا حال عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا اللہ ذوالجلال والاکرام نے تینو پانی دی ایک بوند تو پیدا فرمایا اس واسطے میں آنا وا لوگ دنیا دا چکر لگا لو لوگ پتھراں دے بت بنا لیندے نے لوگ مٹی دے بت بنا لیندے نے لوگ سلور تے پتل تے تانبے دے بت بنا لیندے نے لوگ چاندی تے سونے دے بت بنا لیندے نے دینو اللہ ذوالجلال دی قسم ہے پانی دے ایک قطرے تو 5-6 فٹ دا وجود بنا سکتا ہے تے کلا اللہ ہی بنا سکتا ہے رب تو علاوہ کوئی نہیں بنا سکتا اور بنا کے نہ تیار فرما کے فجعلناہ سمیعا بصیرا پھر تینو سنن والا بنا دیتا تینو ویکھن والا بنا دیتا قرآن دا کا اور مقام فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين اور یہ ترجمہ تیری بولی چ کرنے والا کردا آندا مٹی کولو پانی بنیو مٹی سب مٹی دا مال ہی سب بولو مٹی دے ٹھیلے ہو سب مٹی دا مال ہے مٹی کولو پانی بنیو مڑ جوک تے جوکوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی بچہ بن کے جاگتے آئے بنی پھر لنگوٹی مڑ شیر جوانا بڑھا ہو بس آکڑی نہیں سنبھالی جاندی سانبھیا ہی نہیں جاندا 2.5 من دی بوری کلا چک لیندا کھا ٹپی جاندا جڑا 2.5 من دی بوری چک لیندا سی اج اودیاں لتاں اودے جسم دا بھار چکن جوگیاں نہیں رہ گئیاں آکڑاں کا دیاں فخر کا دا تکبر کا دا غرور کا دا گمنڈ کا دا چترا کا دیے لیڈری کا دیے سرداری کا دیے مڑ شیر جوانا بڑھا ایویں بھلیکھا پیا نہ اوندی دا پتہ لگدا نہ جاندی دا پتہ لگدا مڑ شیر جوانا بڑھا ہو نہ ٹر سکے بن سوٹی اکھاں ویکھنوں رہ گئیاں کان سننوں رہ گئے زبان چاج نال بولنوں رہ گئی لتاں ٹرنوں رہ گئیاں لک کبا ہو گیا تے ہاتھے چ سوٹی پھڑ لئی تے نکے نکے بال آندے نے بابا تیر کمان کنے دی لئی ہے
بابے ریاض کے آندے نے تھوڑا جا صبر کرو فری لب جاندی، تھوڑا جا صبر کرو فری کھاتے ہی لب جاندی ہے۔ مر شیر جوانا بڑھا ہو نہ توڑ سکے بن سوٹی، تے جو سکھے ہوئی سب بھول گیا تینوں، جو سکھے ہوئی سب بھول گیا تینوں، تیری گردن سک گئی موٹی، دنیا تے ضائع کر لیا بندیا، رب عقبہ کرے نہ کھوٹی۔ اس مالک دا انعام ہے جدو کچھ نہیں سا، اس مالک نے ادو سانو وجود عطا فرمایا، اس مالک نے ایڈا سونا جسم عطا فرمایا، بنایا بھی تے رب العالمین نے ریجا نال بنایا، بلکہ قرآن دے کھور مقام تے اللہ فرماندے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ کون رب العالمین؟ کیسا انعام تے احسان ہے جنہیں تیرے واسطے زمین نو فرش بنا دیتا، بچھونا بنا دیتا، والسماء بناء آسمان دا تیرے تے تمبو تان چڑھیا، لینڈر پا چڑھیا، اگے کیے وصورکم تواڈیاں شکلاں بنائیاں، تواڈیاں شکلاں بنا، وصورکم شکلاں بنائیاں تے ایویں مگروں نہیں لائیاں، ٹمپریلی نہیں، وصورکم فاحسن صورکم شکلاں بھی بنائیاں تے سونیاں بنائیاں۔ ہاتھ جتھے پھب دے سن اوتھے فٹ کیتے، اے بازو ہے نا تے وچ جے بینڈ نہ ہوئے تے کسے کم جوگا ہے، چھلتاں نے اے گوڑیاں دا وچ بینڈ تے جوڑ نہ ہوئے کاسے جوگے بندہ رہ جاندا۔ اللہ اللہ نک جتے پھب دا سی میرے رب نے اوتھے فٹ کیتا، اے کلاں دی سپیکر جڑے نے جتے پھب دے سن اوتھے لگائے نے، اکھاں دیاں ہیڈ لائٹاں جتے پھب دیاں سن اوتھے لگائیاں نے، وصورکم فاحسن صورکم۔ ذرا مالک دی کارگری تے غور کرے آجے، آج تو کوئی 50 سال 40-50 سال پہلے جیڑے ڈیزائن ہوندے سن نا برتناں دے، اج کل نئے سرے اوہی ڈیزائن دوبارہ تقریباً آ رہے ہیں۔ اج تو کچھ عرصہ پہلے جیڑے کوٹھیاں دے ڈیزائن ہوندے سن اوہی پرانے ڈیزائن کوٹھیاں دے بنائے جا رہے ہیں۔ اور میں قربان جا کروڑا اربا سال ہو گئے نے تے آ رب العالمین جو کچھ بنا رہا نے تے تخلیق فرما رہا نے، تسی دور نہ جاؤ، آج جنہ اجتماع سارے ایک لائن چ کھڑے ہو جاؤ تے ایک دی شکل دوجے نہ رل دی، کسے دا قد لمبا کسے دا قد چھوٹا، کسے دا جسم پتلا کسے دا جسم موٹا، کسے دا نک موٹا کسے دا نک بریک، کسے دے اکھاں دے ڈیلے موٹے نے کسے دے ڈیلے بریک نے۔ اے قربان جا مالک تیریاں قدرتاں تو اچھا میں نا سارا فیصل آباد ایک اینو کاریگر آندے دے سارا فیصل آباد اکٹھا کر لو، نانا سارا پنجاب اکٹھا کر لو، سارا پاکستان اکٹھا کر لو، میں اللہ مشرق تو مغرب شمال تو جنوب سارا جہان کٹھا کر لو، آ انگلاں دیاں لکیراں ایک دیاں دوجے نال رل دیاں، اے جے کاریگر
ایک دیاں اکھاں ایک دی ہتھاں دیاں انگلاں دیاں لکیراں کسے دوسرے نال نہیں جے مل دیاں وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ تُوانو بنایا تے سونا بناتے بنا کے نا ایویں تُوانو آزاد تے آوارہ نہیں چھڑ دیتا وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ تُوانو کھانو پاکیزہ رزق عطا فرمایا حلال رزق عطا فرمایا فیصلہ بادیا ادھروں تے حلال ہی ملدا حرام وچ مکس کر لیندے تے ساڈیاں تہاڈیاں مرضیاں میں اونے حلال رزق دیتا تو ماڑیاں دا حق کھا گیا اونے حلال رزق عطا فرمایا تو یتیماں دا مال کھا گیا اونے حلال رزق عطا فرمایا تو ماڑیاں دے پلاٹاں تے قبضہ کر گیا اونے حلال رزق دیتا تو یتیماں دیاں دکاناں تے قبضے کر گیا اونے حلال مال عطا فرمایا تو بہناں دے حصے بھی کھا کے ڈکار نہیں ہو ماردا اس مالک نے تے سانو حلال عطا فرمایا وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ یہ سارا کچھ کرنے والا کون ہے ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ فَتَبَارَكَ اللَّهُ رَبُّ العالمین ایک مالک دا ہر گندے دا ہے جذرا ایک مالک دا احسان ہے اللہ ذوالجلال نے سانو عدم چو وجود دے اندر لے آندا جسم عطا فرمایا ویکھن نو اکھاں عطا فرمایا سنن نو کان عطا فرمائے چلن لئی پیر عطا فرمائے پڑھن لئی ہاتھ عطا فرمائے یہ سارے مالک دے انعامات احسانات نے فرمایا اچھا ہن اپنی ذات تو ہٹ کے نا تھوڑا جے سجے کھپے وے میں تواڈے واسطے کی کچھ نہیں پیدا فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ اللہ فرماندے نے ذرا نظر مار خام اے چوپایا نو ویخ مجھاں گاواں بھیڑاں بکریاں ایک مالک دا تھوڑا ہی نام ہے رب العالمین دے کیسے کیسے احسانات مجھاں چارہ کھردیاں نے شٹالا توڑی ونڈا پٹھے کھاندیاں نے سارا دن مجھاں گاواں بھیڑاں بکریاں تے شام نو جدوں دودھ چوندے ہو فیصلہ آباد جدو خیر مجھاں باہر نکل گئی نے جڑے چوندے نے شام نو جدوں دودھ چوندے ہو شٹالے دا رنگ کی شٹالے دا رنگ سبز توڑی دا رنگ پیلا کر لو شٹالا کھاندیاں نے باجرہ کھاندیاں نے چری کھاندیاں نے کماد کھاندیاں نے سارا سبزہ سارا دن کھاندیاں نے تے شام نو جدو دودھ چون لگ دے ہو کدی کسے دی مجھ نے سبز دودھ دیتا ہوئے کیوں جی کدی کسے دی مجھ نے گاہ نے سبز دودھ دیتا ہوئے کسے بکری بھیڑ نے سبز دودھ دیتا ہوئے اللہ ذوالجلال فرماندے نے محبوب سونے ہو اسا سا انعامات احسانات فرمائے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا اور ویکھو نا مجھ دے گاں دے اندر ساڑھے ہتھے لکھاں کروڑا روپے لگا کے واٹر فلٹر لگایا جاندہ ہے 2-4-6 مہینے بعد خراب ہو جاندہ ہے تے اللہ ذوالجلال دی قدرت ویکھو مجھاں گاویں ایڈا ہیوی فلٹر لایا
ایڈا عظیم فلٹر لگایا، اے دے اندر خون بھی ہے وے، اے دے اندر پیشاب بھی ہے وے، اے دے اندر گوبر بھی ہے وے، اور بھی اے دے اندر کئی علیشانے، تے اینا ساریاں چیزاں جو فلٹر کر کے دودھ دیاں 4 نہراں چلان والا کون ہے؟ ایک اگلی گل، لیٹر ادھے لیٹر دی، پونے لیٹر دی، لیٹر 1.5 لیٹر دی بوتل لے لو تے انہوں سوراخ کر دیو تے پانی نہ بھر دیو، انہوں جدو مودا کرو گے او دے وچوں پانی نکلے گا، نچلے گا۔ اللہ فرماندے نے بندیا کدی میری قدرت تے میری کاراگری ویکھا، 4 بوتلاں 4 بوتلاں مجھ دیاں گاں دیاں تے انہاں دے منہ بھی ٹھانو نے تے کدی لیک ہویاں، کدی لیک نہیں ہویاں، اور انہاں اگے ٹھکن بھی کوئی نہیں، بغیر ٹھکنوں ہی نے تے کدی لیک بھی نہیں ہویاں۔ جن نے اے کچھ بنایا انہوں رب العالمین ہوندے نے، اس مالک نے تیرے تے کیڑا کیڑا انعام نہیں فرمایا، کیڑا کیڑا احسان نہیں فرمایا۔ اور بندیا کدی غور تے کر مالک دیاں مہربانیاں تے، میں دس رہا ہوں مولا گل بڑی پیاری کیتی، تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے لئی نے انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے۔ یہ ساریاں مالک دیاں کرم نوازیاں تے مالک الملک دیاں مہربانیاں نے، ایک ایک انعام نو بندہ ساری زندگی او دا شکریہ ادا کردا رہا تے او دا شکریہ ادا کرن دا حق نہیں ادا کر سکدا۔ اللہ فرماندے نے ایک میرا انعام تواڈے تے ایک اور قرآن دا مقام، وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرُشُونَ۔ شہد دی مکھی ویکھی جے، شہد دی مکھی، شہد دی مکھی، رب نے ڈیوٹی لائی ہے بھی چھتا بنایا تے اے سارا پھر ٹور کے تے اکٹھا کر کے رس انہیں لیا کے چھتے دے اندر انڈے لیا، اے دے پیٹ بھی چون نکلیا تے ویکھ لیا شاید دا کارخانہ کوئی 10 کلے چ نہیں، شاید دے کارخانے دی مشینری کوئی کروڑاں ارباں دی مشینری نہیں، ایڈی کو جنی مکھی دے پیٹ وچ رب نے شاید دا کارخانہ فٹ کر دیتا ہے، ایڈے کو جننے وجود اندر اللہ نے شہد والا کارخانہ فٹ کر دیتا، اور شہد ایسا، شہد نال مٹھی کو شہ ہے دنیا تے، آسی مثال دینا فلانی شاہ بڑی میٹھی کنی کو جویں شہد دی مثال ہی دینا، کدی کسی آکھیا شہد ایڈا میٹھا ہے جویں چینی میٹھی ہوندی ہے یا گڑ میٹھا ہوندا ہے، جدوں مثال دینے آ اینی شاہ میٹھی ہے جویں شہد میٹھا ہوندا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے شہد دا کارخانہ سا اے دے پیٹ چلاتا ہے، اچھا جڈی میٹھی ہے اوڈی کوڑی بھی، پتہ ہے کسی نے تجربہ ہے کہ نہیں؟ جڈی میٹھی ہے اوڈی کوڑی بھی ہے، جے کو بہتا تنگ کرے تے ایک کوئی ڈنگ مار دیئے تے نانی چیتا کرا دین دیئے، عقل ٹکانے آ جاندی ہے۔ واہ میرے مالک میں تیریاں قدرتاں تو صدقے، ایک ایک نام ایک احسان، اور قرآن دے کا اور مقام اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ
اذ بعث فیہم رسولا من انفسہم. اللہ فرماندے نے میں مومنہ تے احسان فرمایا. اب باقی جن احسانات نے مجموعی نے اکھاں کافراں کول بھی ہے نے, کان مشرکاں کول بھی ہے نے, ہاتھ پیر منافقاں کول بھی ہے نے. یہ ساری چیزاں اللہ ذل جلال والاکرام نے مشترکہ عطا فرمایا. جدو مومنہ دیواری آئی فرمایا لقد من اللہ علی المؤمنین. میں مومنہ تے احسان فرمایا کی میں انہوں آمنہ دا در یتیم عطا فرما دیتا ہے. میں مومنہ تے احسان فرمایا انہوں آمنہ دا لال علیہ السلام عطا فرما دیتا. میں مومنہ تے احسان فرمایا. اور ویخ اس مالک دا کتنا بڑا احسان ہے, کتنا بڑا مالک دا انعام ہے. انہیں سانو ایسا استاذ عطا فرمایا, ایسا معلم عطا فرمایا, ایسا قائد تے رہبر تے رہنما عطا فرمایا, ایسا مقتدا عطا فرمایا جن نے زندگی گزارن دا ول دسیا, زندگی گزارن دا طریقہ تے سلیقہ سمجھایا. اس پاک پیغمبر علیہ السلام نے آ کے سمجھایا لوگوں اللہ نے تو انو انسان بنایا تے انسان نو انسان بن جانا چاہیے. انسان کدوں بنے گا جدو اللہ رسول دے احکامات دے مطابق اپنی زندگی بسر کرے گا. انسان کدوں بنے گا؟ آج ساڈا دعوت بحثیت مسلمان, دعوت ساڈا ہے کہ بڑا پکا میں مسلمان ہاں, بڑا پکا مواحد ہاں, لیکن کدی اپنی زندگی دے انداز دے غور کریے نا. میں بھی تے تسی بھی جس نبی دا کلمہ پڑھیا اور نبی کافراں واسطے دعاواں کردا پیا, جس مصطفیٰ دا کلمہ پڑھیا اور تے مشرکاں تے دشمناں واسطے بھی اتنی نرمی رکھدا کہ کوئی موقع ہوئے تے اللہ انہوں ایمان دی دولت نال مالا مال فرما دے. ساڈی کیفیت تے حالت بس دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما. آمین تے کہہ دو, ہولی ہولی آمین آن دو کہ قبول ہی نہ ہو جائے. آمین تے کہہ سکتے. ساڈا ایمان نبی علیہ السلام تے یہودی دا پتہ لین ٹر گیا. میرے تیرے معاشرے دا المیہ بد قسم تھی. یہودی سی نوجوان بچہ, لیکن حضور دی خدمت بڑی کردا ہے, عزت بڑی کردا ہے, قدر بڑی کردا ہے. کچھ دن نظر نہ آیا, آپ فرماندے نے بھی وہ بچہ نظر نہیں آ رہا. حضور پتہ کر لینے ہیں, پتہ کیتا آقا وہ تے بیمار ہے. حضور فرماندے نے بیمار ہے تے آؤ پھر وہ دی بیمار پرسی کر آئیے. اے جے نبی, اے جے وہ دی تربیت. ایتھے انہیں بیمار ہے, اچھا اول تے امید ہے نہیں بچدا تے چلو کوئی لوڑ نہیں پتہ لین دی. تے یا پھر بیمار ہے, اچھا یہ ویکھو ساڈے گروپ دا, ساڈی جماعت دا, ساڈی تنظیم دا, ساڈے مسلک دا, ٹھیک ہے پھر تے پتہ لینا چاہیے تھا. جی ساڈے گروپ دا نہیں, ساڈی جماعت دا نہیں, ساڈی تنظیم دا نہیں, تے کی لوڑ ہے پتہ لین دی. میں رب دا واسطہ دے کے گزارش کرنا, میں مننا تیرے مسلک دا نہیں, تیرے عقیدے دا نہیں, تیری تنظیم تے تیری سوچ دا نہیں. اور یار مسلمان تے ہے نا. نبی علیہ السلام دا فرمانے گرامی آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح ویلے کسے دی بیمار پرسی کر کے آندا سارا دن 70,000 فرشتہ دے واسطے اللہ کولو دعاواں کردا رہندا. شام نو جاندا پتہ لے کے آندا ساری رات 70,000 ملائکہ اے دے واسطے اللہ کولو دعاواں کردے رہندے نے. آپ فرماندے نے بیمار ہے آؤ پھر او دا پتہ لے آئیے. پتہ لین چلے گئے, دروازہ کھٹکھٹایا, اجازت ملی, اندر تشریف لے گیا. اے دا باپ اپنی کتاب جو ہے سی پڑھدا پیا,
اج میں اسی نہیں اج کل ماحول بناتا بھی بابے انہوں دی جان نہیں نکلتی سدو مولوی انہوں نے چھتی چھتی یاسین پڑھو تے بابا پھٹے لگے. اے یاسین اساں مردے بلٹی کرنا واسطے رکھ لئیے. اے یاسین مردے بلٹی کرنا لی نہیں, کوئی مسئلہ نہیں کہ جڑا بندہ فوت ہو رہا وہ لاگے یاسین پڑھو تے جان چھتی نکل جاندی. مسئلہ ایسی نبی علیہ السلام نے فرمایا کہ جدو کوئی آدمی قریب المرگ ہوئے او دے قریب آہستہ آواز نال جنی کو دے کنی آواز پہ اینی کو آواز نال کلمہ پڑھو. انہوں نہ آکھو کلمہ پڑھ, آپ پڑھو. ہو سکتا ہے تو انہوں سن کے او دی زبان تے کلمہ جاری ہو جائے. تے نبی علیہ السلام نے فرمایا من کان آخر کلامی لا الہ الا اللہ داخل الجنہ. اگر وہ دی زبان دے آخری الفاظ تے کلمہ آ گیا تے اللہ جنت وچ داخل فرما دیں گے. حضور علیہ السلام تشریف لے گئے اور دا باپ پڑھ دا حضور فرماندے نے بھی گل سن اے تیری کتاب ہے کتے میرا ذکر ہے. انہیں جی ساڈی کتاب ہے تہاڈا ذکر کتھوں آ جانا, کوئی ذکر نہیں. نوجوان موت و حیات دی کشمکش اندر مبتلا, اپنے جسم دیاں ساریاں طاقتاں مجتمع کر کے اکھاں کھولیاں تے اکھاں دا کیمرہ محبوب دے چہرہ مبارک دے فٹ کر دیندے. تے پتہ کی آندا حضرت میرا باپ غلط بیانی کردا جے پیا ساڈی کتاب وچ تہاڈا ذکر موجود ہے, ساڈی کتاب اندر تہاڈا ذکر موجود ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے یا غلام اوے کاکا منڈیا ہوئے پترا ہوئے بچیا جے حقیقت پتہ لگی گیا تے کل لا الہ الا اللہ, پھر لا الہ الا اللہ پڑھ لے کلمہ پڑھ لے. نوجوان اپنے باپ وال ویندا اکھاں اکھاں دے اشارے ہو رہے نے کی آندا اکھاں اکھاں وچ پوچھدا پیا اے کی کہہ رہے نے تے مینوں کی کرنا چاہیدا یار قسمت تے مقدر دی گل ہے نا. باپ کہن لگا آتے ابو القاسم پترا جویں آندے نہیں من لے, جویں آندے نہیں من لے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کہن لگا جویں آندے نہیں من لے بلکہ میں تے کہا کرنا وا آندا ہوئے گا آتے ابو القاسم جویں محمد علیہ السلام آندے نہیں من لے. کیوں ایڈیاں بڑیاں ہستیاں نو گھر آیا خالی نہیں موڑی دا, ایڈیاں بڑیاں شخصیتاں نو گھر آیا واپس خالی نہیں موڑی دا. من لا جویں آندے نہیں. نوجوان نے اکھاں کھولیا نے اکھاں دا کیمرہ محبوب دے چہرہ پاک دے وے زبان تے کلمہ جاری ہو گیا اشہد اللہ الہ پڑھ لو لا الہ. وہ مرنے پیا پڑھی جانا تو کو جیوندے جی نہیں پڑھیا جانا لا الہ الا اللہ. ادھروں کلمے دے حرف پورے ہوئے ادھروں زندگی دیاں ساواں پوریاں ہو گئیاں. اجے نماز کوئی نہیں پڑھے, اجے روزہ کوئی نہیں رکھیا, اجے حج کوئی نہیں کیتا, اجے عمرہ ادا کوئی نہیں کیتا. میں قربان جاواں ادھروں اکھاں بند ہوئیاں ادھروں جنت وچ داخل ہو گیا. اس نبی دا اسا کلمہ پڑھیا. دیکھیے کہ اس محبوب علیہ السلام دی تربیت, اس پاک پیغمبر علیہ السلام دا درس تے سبق کیا اسا اپنیاں زندگیاں تے نافذ کیتا تے الحمدللہ, نہیں کیتا تے امکان بنائیے, انداز بنائیے, طریقہ بنائیے کہ اپنی زندگیاں اللہ رسول علیہ السلام دے احکامات دے مطابق بسر کرن دی کوشش کریے. انشاءاللہ اللہ ذوالجلال والاکرام دے تمام انعامات اور تمام احسانات دا بدلہ شکرانہ
وہ اے وے کہ قرآن اور صاحب قرآن علیہ السلام دے فرامین نو اپنی زندگی دا مرکز و محور بنا لو، انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں کامرانیاں عطا فرمان گے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔